سانو عادت ہے اسلام کی گل کرنا ساڈا حق بنتا ہے۔ اساں کسے مولوی نے نہ ہٹ کرنی ہے نہ نشانہ بنانا ہے، یہ فائدہ نہیں ہوتا دینی۔ فائدہ ادو ہوتا ہے جب لوگوں کے سامنے اسلام رکھو، نقشہ پیش کرو حضور دے غلاماں دا کوئی نقشہ تواڈے سامنے میں پیش کراں گا کہ ایس حضور دے غلام، پھر انہاں دی نقشے نو تساں اپنے تے ویکھنا ہے کہ اساں وی ادھر رلنے ہاں کہ نہیں، کہ ساڈا ماحول معاشرہ اور باقی امید ہے کہ حضور تے ایویں دے ہوندے نے غلام۔ میں حیران ہو گیا، اللہ پاک نے فرمایا میں ایمان والیاں نو اپنا رسول دیتا ہے۔ بڑے لکھے سمجھدار بندے نظر ہوندے ہو، اج تانوں ایسی بات نہ سناواں جڑی پورے ربیع الاول وچ کسے مولوی کولوں نہ سنی ہو۔ سبحان اللہ۔ اللہ نے فرمایا کہ میں ایمان والیاں تے احسان فرمایا۔ 15ویں صدی وچ مشہور کی ہویا جڑی میں گل کیتی ہے بھی گنگا الٹی پاک بھی اج تک تساں اے نہیں ویکھیا ہونا، تساں جدوں دے پیدا ہوئے ہو تے اساں بھی خانپور والی نہر ادھروں ہی انجنوں جاندی ہے، لاہور والی بھی ادھروں راوی جاندا ہے، چناہ ادھروں انجنوں جاندا ہے، ایس نکر تو چلدے نے، ایس نکر تے چل کے ختم ہو جاندے نے، جنیاں نہراں جنے دریا کوئی دریا کوئی نہر تسی اے نہیں وکھاؤ گے ایس نکر تو شروع ہوندی ہوئے تے انجنوں جاندی ہوئے۔ اللہ پاک نے ایس علاقے کی سطح اونچی رکھی ہے، ادھر نہیں رکھی۔ اور بھائی ایس صدی تے مینوں تے انج لگدا پیا جویں انج جا رہا۔ سبحان اللہ۔ مولوی صاحب وہ کیویں؟ میں کہ بھی جدوں اساں معیار ہی پٹھا کر دیتا ہے، ایمان دا معیار پٹھا ہو گیا ہے۔ 15ویں صدی وچ ایمان والا کینوں کہا جاندا ہے؟ کہندا ہے اللہ نے فرمایا میں ایمان والیاں تے احسان فرمایا، اپنا رسول دیتا ہے۔ ہن اے قوم ایمان والا کینوں سمجھدی؟ کہندا ہے جڑا چنڈی لائے، جڑا بتی لاوے، جڑا پہاڑی بناوے، جڑا بازار سجاوے او مومن ہے، جڑا پہاڑی بناوے او مومن ہے، جڑا کڑیاں نو بازار لے کے جاوے، منڈے کڑیاں کٹھے سارا رات میلاد منان، جلوس ویکھن کڈن کڈان، اے نشانی رکھ دتی، معیار رکھ دتا ایمان والے دا۔ ایس صدی وچ کی معیار ہے کہ جڑا جلوس 12 ربیع الاول نو کڈے او مومن ہے، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں، جڑا نہ کڈے او مومن نہیں۔ جڑا چنڈی لاوے او مومن ہے، جڑا بتی لاوے او مومن ہے، جڑا پہاڑی بناوے او مومن۔ خیر ہے ڈھول لگ گئی، طبیعت تو صحیح ہے اور بخار ہے تو پھر ٹھیک ہے، جب طبیعت صحیح ہے کہ بولو خیر ہو سبحان اللہ۔ ہن میں جناب دے سامنے گل رکھنی ہے تے تساں غور کرنا ہے، سمجھدار بندے نال میری گل ہے۔ جس بندے دے دماغ دے پردے سڑ گئے ہون یا تھوڑے جے گھٹ ہون یا ڈاکٹر ٹیکے لا لا کے تھوڑے گھٹا چھڈن، اس بندے نال میری کوئی گل نہیں۔ جس بندے دے پردے قائم نے اون نال میری گل ہے۔ کیویں؟ اگر پہاڑی بنانا تے وچ بت رکھنا، سٹے ٹکے بچے ہاتھی یہ رکھنا اور لڑکیاں نو بازار کڈ لینا تے بخانا پہاڑیاں بازار سجانے، اگر بازار سجانا ایمان دی نشانی ہے، پہاڑیاں بنانا ایمان دی نشانی، کھول رکھو تھوڑا جا، پہاڑیاں بنانا ایمان دی نشانی ہے، بتی لانی چنڈی لانی اے ایمان دی نشانی ہے۔ تے میں رات 11 دی سکھاں دے گردوارے دے بوہے کو لنگا سا، میلاد دی خوشی وچ انہاں اپنے گردوارے دے بھی مرچاں لائیاں سن، اور جدوں جلوس انہاں دے بوہے کو لنگ رہے تے او جلوس دے پھل بھی سٹدے نے سکھ اپنے گردوارے دے بتی وہ بھی لائی کھلوتے نے۔ ہن جے بتی لانا نشانی ہے ایمان دی تے پھر انہاں نوں مومن کہنا پینا ہے۔ تھانے دے اوتے بھی بتیاں لگیاں کھلوتیاں نے، بینک دے اوتے بھی بتیاں میرے نبی دے میلاد دیاں لگیاں کھلوتیاں نے۔ بینک دے اندر کام او ہو رہا ہے، ماں نال زنا کرن دے برابر گناہ ہے، سود دا سب تو چھوٹا گناہ۔ میں کہہ کہ ایس دور
اگر میری گل کوئی غلط ہوئے ماں دا نال تواڈے خانپور والی نہر تے تلوار نال سر وڈے دینار ضرور دے گے خون معاف بھائی جیڑا مرچ لاوے بتی لاوے او مومن ہے۔ میرا سوال ہے کہ نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سود کھان والے دے 70 گناہ نے، جن میں جو سب تو چھوٹا کہڑا ہے سب کی ماں نال زنا کرن دے برابر ہے، یہ چھوٹا گناہ ہے۔ تے بینک وچ سود ہوندا ہے کہ نہیں؟ اور نبی دی میلاد دیا مرچاں بینک بھی لگیاں نے، حبیب والے لائیاں نے، الف لالے لائیاں نے، میدان والے لائیاں نے، تو انہوں نے مومن آکھے گا؟ جے او مومن نے سود والا کاروبار کیویں شروع ہے؟ تھانے تے مرچاں لگیاں نے، جے اندر سارے مومن نے تے قرآن والا قانون کیوں نہیں چلاندے پئے؟ بولتا کیوں نہیں صوفی؟ اگر پہاڑی بنانی بچ کمکمے لانے پہاڑی سجا کے تے آن اعلان کر کے تے کڑیاں منڈے کٹھے بازار وچ کڈ کے تے سونا آیا کہ سج گئے گلیاں بازار اے سوڑ دے ٹیک دے چلانا اے ایمان دی نشانی ہے کہ اے ابو بکر صدیق کول اے نشانی کوئی نہیں سی۔ بے شک سبحان اللہ سبحان اللہ۔ حضرت ابو بکر صدیق نے بازار نہیں سجائے، پہاڑیاں نہیں بنائی۔ اگر اے ایمان دی نشانی ہے تو انہوں نے نہیں بنائے۔ اے غصہ کر کے بنا اے لو بدل لو اے اور میں نعرہ بیلیو میں تو بات اسی میں جب آکھاں بھی عبدالرشید، عبداللطیف، عبدالعلیم اے مولوی غلط ہے تو سانکھنے تو جان کے ہٹ کر رہے ہیں تے غلط کر رہے ہیں۔ میں بالکل کسی مولوی دا نام نہیں لینا، میں تو انہوں کے نقشہ دے رہا بھی اگر اے نشانی ہے ایس 15ویں صدی ہے ایمان دی تو پھر اے نہ ابو بکر صدیق کول سی، نہ حضرت عمر کول سی، نہ حضرت عثمان کول سی، نہ مولا علی کول سی، نہ پیارے حسن حسین کول سی، نہ حضرت معاویہ دے کول سی، نہ میرے پیر غوث پاک دے کول سی نشانی، نہ داتا علی حجویری نے بازار سجائے نے، نہ انہاں پہاڑیاں بنائیاں نے، نہ شیر ربانی نے پہاڑیاں بنائیاں نے، نہ انہاں بازار سجائے نے، نہ میرے امام احمد رضا نے پہاڑیاں بنائیاں نے، نہ انہاں بازار سجائے نے۔ سجایا ہوئے آؤ بریلوی بنو۔ امام احمد رضا پچھلی صدی دے مجدد نے دور دیتے نہیں، اگر انہاں پہاڑیاں بنائیاں ہون بازار سجائے ہون تے آج رل کے تسی چوک وچ مینوں ٹنگ دے آئے کوئی بندہ ثابت کر دے کہ احمد رضا سرکار نے بازار بھی سجایا سی تے پہاڑیاں بھی بنائیاں سی۔ ہن تساں فیصلہ کرنے کہ جے اے ایمان دی نشانی ہے تے اے انہاں کول کوئی نہیں سی نشانی۔ اے نشانی ساڈے پچھلے بزرگاں کول نہیں سی۔ ساڈے پچھلے بزرگاں نے 12 ربیع الاول دی رات نو کڑیاں نو منڈیاں نو بازار وچ سد کے پہاڑیاں نہیں بکھائیاں، نہ انہاں بنائیاں نے، نہ بازار سجائے نے، نہ انہاں بکھائیاں نے۔ تے اج معیار بن چکا ہے اے ہی میلاد جیڑا انج کرے الٹا مولوی کہہ رہے ہیں جیڑا پرونے جنہ دے گھر آن چاہ انہوں چڑھتا ہے، نبی جنہ دے گھر آوے خوشی او کرتا ہے، پہاڑی او بناتا ہے، میلاد او سجاتا ہے، وہ جناب گلی او سجاتا ہے، بازار او سجاتا ہے۔ تے جن سرکار اے خوشی سی تے پھر ساڈے بڑیاں کیوں نہیں کیتی؟ او تیرا بیڑا ترے اپنے سارے بڑیاں نو کیڑے پاسے لے جانا ہی؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ۔ تو آنو جناب نواز صاحب
جناب نو کوئی میری گل پلے پئی ہے کہ نہیں؟ سبحان اللہ. میں گل سامنے میدان وچ کیتی، منافق گل لوک کے کردا ہے، مومن گل سارے عام کردا ہے۔ میں ہن منافقت کراں جی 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 یہ وہ سب کچھ ایمان نہیں۔ ایمان کس چیز کا نام ہے؟ اگر بازار سجانا، جھنڈی لانا، پہاڑی بنانا ان دا نام ایمان سی تے اے ساڈے وڈیاں کول کوئی نہیں سی۔ اے نشانی ساڈے وڈیاں کول نہیں سی۔ اگر کوئی مولوی لب دے اے کہہ دے کہ اے لو جی اے ساڈا امام ہے، انہیں بازار بھی سجایا سی، شاہ عبدالحق محدث دہلوی نے انہاں بازار بھی سجائے سن، پہاڑیاں بھی بنائیاں سن، تے منڈے کڑیاں بازار وچ اکٹھے کر کے میلاد بھی منایا سی۔ تے پھر تساں مینوں معافی نہیں دینی، مینوں سد لیا جے اے بھائی جنہاں محفل کرا رہے ہیں انہاں کول میرا نمبر ہے وے، دوستاں کول ہے وے، تساں بالکل میں تانوں دساں انہاں دے گوٹھے لا کے دیاں گا، میری نہ اولاد نہ کوئی میرا رشتہ دار تہاڈے تے کوئی کیس نہیں کرے گا، میرا سر وڈ کے انار جوڑ دیا تے سونو جے سارا جگ غلط ہو جائے تے ایک بندہ وچوں صحیح گل دسے جاتے اسا آکھیے نہیں مننی نہیں مننی نہیں مننی نہیں مننی، اے سارا جگ بڑا غلط ہو گیا، ہن مولوی تو کلا سچا ہے، اے ایڈے مولوی تے ایڈا پاکستان تے سارا پاکستان بھلا غلط ہو گیا۔ یاد رکھ لینا، نہ سمجھو گے تو مٹ جاؤ گے اے ہندوستان والو، تمہاری داستان تک نہ رہے گی داستانوں میں، داستان مٹ جائے گی۔ تو آٹے مذہب اہل سنت کو ختم کرن دے چکرائے جنے، یہ تو آٹا مذہب صرف چنڈی تے رہ جائے گا، مذہب کو آٹا ختم کرنا چاہتے ہیں تو پتہ ہی کرن گیا۔ وہ کہتا جس طرح سال بعد ایک گروہ ہے، وہ سال بعد محرم پہلی محرم نہیں لے کے 10 محرم تک کروڑا باندھے دے، ٹھیک ہے، امام حسین کے حکمدار تک کو ٹوٹ کے پیٹ ٹوٹ کے اپنے 10 محرم بعد چلے جاتے ہیں، پھر کہتے ہیں یا حسین اگلے سال پھر آواں گے۔ یہ بھی ساڈے بندے کر رہے ہیں، 12 ربیع الاول والے دن جلوسے چ آ گئے، رولا پایا، بازار کٹھے کیتے، چٹ نچ کود پہ آ جی یا رسول اللہ اگلے سال پھر آواں گے۔ اور دین کتھے گیا تیرا؟ دین کتھے؟ رسول جو لے کے ایسا وہ کتھے؟ آتا ہو نہ پوچھ سال بعد چڑھی رہا گے، بس یہی نا ایمان ہے۔ نہیں نہیں نہیں، ایدہ نا ایمان نہیں۔ چنڈی بڑے بڑے منافق لا لیندے نے، بڑے بڑے غدار، سب تو بڑے غدار اسمبلی ہے، اتھے بھی میرے نبی دے میلاد دی چنڈی ہوتی سی۔ اسلام دی قاتل اسمبلی ہے جتھے چنڈی اتھے بھی لگی سی نبی دے میلاد دی۔ اساں کو مومن دے نشانی نہیں دیاں گے، ایمان دی نشانی کی ہے، جو اللہ دے نبی لے کے آئے نے انہوں صحیح دلوں من لینا، یہ دا نا ایمان ہے۔ اندہ نا ایمان ہے، تاجدار ختم رسالت، تاجدار ختم نبوت کو ہم مانتے ہیں، رسالت کو نہیں مانتے۔ کیوں؟ رسالت کیا ہے؟ جو میرے نبی لے کر آئے ہیں وہ رسالت ہے۔ جو میرے نبی لے کر آئے ہیں اسلام، اس اسلام میں عورت گھر سے باہر بے پردہ نہیں جا سکتی۔ جس کی عورت گھر سے بے پردہ باہر جاتی ہے وہ نبی کو آخری نبی نہیں مان رہا۔ یہ ہے تاجدار ختم رسالت۔ یہاں پہ رسالت بھی ختم ہوتی ہے، حکومت بھی ختم ہوتی ہے، نبوت بھی ختم ہوتی ہے۔ میرے نبی آخری نبی ہیں، نہ قیامت تک کوئی نواں نبی ہونے، نہ کوئی نوی حکومت ہونی ہے، نہ کوئی نوی تعلیم ہونی ہے۔ تعلیم بھی آخری قیامت تک نبی دی مننی پینی ہے، حکومت بھی آخری قیامت تک نبی دی مننی پینی ہے۔ جیڑا نبی دی حکومت تو علاوہ چوڑے دی حکومت نو من جائے، اور نبی نو آخری نبی نہیں مندا، تاجدار ختم نبوت دا نعرہ مار آئے۔ نبی نو آخری نبی وہی مند ہے۔ سونے اپراہا جنہیں آکھے سونے تیری تعلیم بھی آخری اثر دلوں مان گئے، تیری حکومت بھی قیامت تک رہنی ہے، سمان کے سنو مسلمان مومن کافر دی حکومت دے
सकता है, उन्हें मान नहीं सकता। मुसलमान काफर की हुकूमत विच रह सकता है, मन नहीं सकता। ऐ मोमिन क्यों? साडे नबी की हुकूमत क़यामत तक रहनी, यही मननी पैनी। ते आप दी तलीम भी क़यामत तक आखिरी, तलीम भी आखिरी, रसूल दी हुकूमत भी आखिरी, रसूल दी नबूवत भी आखिरी। साडे नबी दी ना कोई नवा नबी होना है, ना कोई नवी तलीम होनी है, ना कोई नवा कानून होना है। कानून भी मेरे नबी सानू दे गए, हुकूमत भी दे गए, सियासत भी दे गए, जिहड़ी कुरान दे विच सब कुछ लिखिया है। ये नबी लेके आए ने, इन्हू मनना ते ईमान वाला बनना है। जेड़ा मेरे नबी इस्लाम लैके आए ने, उस इस्लाम विच औरत बेपर्दा बाहर नहीं जा सकती। बोलो मेरे रसूल जो इस्लाम लैके आए ने, उस इस्लाम के अंदर औरत अपना चेहरा नंगा करके बाहर नहीं जा सकती। ये नबी जेड़ा इस्लाम लैके आए ते औरतां साडियां सड़कां ते रुलदियां होण ते असीं आखी असीं नबी नूं आखिरी मनना है। ए कूड़े अमल दस ले आवे ऐसा गलती ते तवज्जो है, सुने हो ताजदार खत्म नबूवत का नारा मारो, 2 मारो 3 मारो, और वो मारे जेड़ा अपनी औरत को पर्दा करा के बैठा है। बोल खैर हो सुना 5 मारे, जितनी बेटी सवेरे से रक्षा लेकर चले जावे वो नारा ना मार मेरे सामने। बोलो खैर हो सुना खबरदार याद रख लेना, अल्लाह वादा उला शरीक मौला ने रसूल बनाया हर काम का। ज़बान च कुछ होर कहना, अमल कुछ होर कहना। जेड़ा मौलवी तुहाडे सामने बैठा है, मेरा हक बनदा मैं मारा ताजदार खत्म नबूवत, ताजदार खत्म रिसालत। कोई मां दा नाल मेरी बेटी बाजार च बहा देवे, पूरे पिंड ने कदी देखी होवे मेरी बेटी भी, दी बेटी भी है मेरा नक वट दिया। पहले शरीयत दे मुस्तफा अपने घर ले आंदी है, फिर तुहानू दसना है। सोने हुण जेड़ा रसूल दी रिसालत नूं नहीं मनदा, ओ ईमान वाला किवें? ईमान की निशानी है। अल्लाह ने फरमाया मैं तुहानू अपना रसूल दिता है। की दिता है? हाय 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 हाय, रसूल दिता है। रसूल इधर देखो, 40 साल मेरे नबी मक्के विच रहे ने, मक्के विच एक बंदा भी नाराज नहीं होया। समझे ने काका? 40 साल मेरे नबी मक्के विच रहे ने, एक बंदा मक्के दा नाराज नहीं होया। नाराज कदों होए ने? जदों मेरे नबी फरमाया मन्नो मैं रसूल हूं। नहीं समझ रहे हैं, नहीं समझ रहे हैं, की समझाना चाह रहे हैं। 40 साल तक एक बंदा, बाबा मेरे लिए 40 साल तक मक्के दा एक बंदा मेरे रसूल के नाराज नहीं होया, नहीं होया, नहीं होया। चाचे भी नहीं होए, शरीका भी नहीं होए। नाराज कदों होए? जदों मेरे सोने नबी फरमाया मन्नो मैं नबी रसूल हां, मन्नो मैं रसूल हां, मैनू अल्लाह ने रिसालत दी है, मैं शरीयत लेके आया, मैं कुरान लेके आया, मैं रसूल हां। ओदो चाचियां दा भी मुंह बन गया, शरीका दा भी मुंह बन गया, बरादरी भी रुस गई, कंधा हो गईयां। मेरे नबी दे अगे कंडे सटन लग पे, उजड़ियां उहदे सुटन लग पे, आप नूं तंग करना शुरू कर दिता। ओना चਿਰ तंग नहीं कीता जिन्ना चਿਰ आपने रिसालत दा ऐलान नहीं फरमाया। और चलिया नबी दे सारे मनदे ने, रसूल मनना औखा है। नबी हर कोई मनदा है, रसूल मनना औखा है। मेरे नबी को अल्लाह ने फरमाया मैं रसूल बना के भेजा है। जब आपने फरमाया मैं रसूल हां ते शरीका गुस्सा कर गया सी, बरादरी लड़ पई सी। सुभान अल्लाह। ते अज भी तू रिसालत दा पैगाम दे ते मिलाद कराने वाला तेरे मौलवी सिर च वजेगा। तू रिसालत दस, कुरान पढ़, इन्हां दे सामने भी आ रसूल लेके आए ने, इन्हें आखना है मैं मौलवी सदी दा हमें तो मौलवी को तकरीर कराई दी। खुदा ना समझोगे। ओ मेरे इकबाल फरमाते ने, असर करे न करे सुन तो ले मेरी फरियाद, असर करे न करे सुन तो ले मेरी फरियाद, असर करे न करे सुन तो ले मेरी फरियाद। नहीं है तो का तालिब
پیسے کا طالب نہیں ہوں، میری فریاد سن، روپیہ ہٹ نہ دے بھی میرے نبی کا دین ٹھنڈا ہو کے سن دو قسم خدا دی کھا کے آخنا اگر اجازت مل جاوے نا سرے عام تبلیغ کرنی کہ مولوی جو اللہ کے رسول لے کے آئے نے سرے عام دسو بیان کرو آؤ والا اعلان بیان کرو دونوں کوئی نہیں روک سکتا تے میں کیا سنو تے پھر انشاءاللہ دن 10 نہیں لنگن کے پورے جگ تے چشتی چشتی ہوئے گی رولا کیے اسی قرآن کی یہ گل کرنے ہو آدھے نے ساڑھے مولوی کے خلاف جا رہی ہے ساڑھے پیر کے خلاف اے ایک پیر کے خلاف جا رہی ہے پیر کو رسول ہے نہ پیر نبی نہ پیر رسول ہے نہ اسا نبی ہے توبہ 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 اسا دے انہاں پلیاں دی جتیاں دی خاک برابر نہیں ہو سکتے انہاں دی اونچیاں شاناں نے لیکن اسا نے شریعت اگے پیر رکھے نے شریعت اگے مولوی رکھے اسی گل کریے قرآن دی او کہندا ہے اے مولوی انج کر رہے او خدا دے بندے اگر قرآن ہے مولوی نہیں چلنا قرآن اگے قرآن رب نے نازل فرمایا رسول لے کے آئے نے انہیں سامنے دلیل دے میرے نبی دی حدیث دے سامنے قرآن دی دلیل دے تے قرآن دے سامنے کون ہے اللہ تو تے مونے جڑا دلیل لے آوے اس تو تے دلیل کونی اتھے بس سے جنہیں کلمہ رسول دا پڑھنا ہے وہ دا حرف آخر ہے بس میں نو مننا پہنے جو اللہ نے قرآن نازل فرمایا ہے آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ اللہ سونے تیرے تے تیرے فرشتیاں تے تیریاں کتاباں تے تیرے رسولاں تے اینا نہ ایمان ہے کہ گل کریے رسول دی کتاب دی اے کہ مولوی جی نہیں ایویں دی نہ کر میں تواڈے سامنے موضوع رکھیا سی بولو اے تے تمہید سی جی سنا دیتی بولو خیر و سبحان اللہ تمہید سی تیرے سامنے دسیے سونیا ایمان والا کنوں آندے تے نبی کنا لے آئے نے جالب ہم کہہ دی بھائی جڑا بندیاں لائے وہ نہ لے آئے نے میں کہ سرکار بتی لاوے تو پر سود کھائے میلاد دی بتی لا لی سویرے سود کھا دی جاتا ہے تے رسول دی رسالت رو نہیں منن دے بتی لا لی میلاد منا لیا عورت میں پردہ پھر دیتا رسالت رو نہیں منتا پہلی بتی کو اسا کی کریے پہلے رسالت پھر بتی رسالت من پھر بتیاں پاویں دا حال حال ہے اللہ خیر عرض کر رہے سان اللہ وعدہ شریک مولا سونے نے فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها اللہ اکبر سارے راضیوں کے بیعت آواز کہہ دو سبحان اللہ فرمایا قل ان کان آباؤکم اے پیارے محبوب میں لوگوں نے فرما دیو اگر تواڈے باپ و ابناؤکم اور تواڈے بیٹے و ازواجکم اور تواڈیاں بیٹیاں بیویاں و اخوانکم اور تواڈے بھرا و ازواجکم اور تواڈیاں بیویاں و عشیرتکم اور تواڈا قربا برادری خاندان و اموال اقترفتموها اور تواڈا نفع والا مال و تجارت تخشون کسادها اور تواڈی تجارت جدے وچ نفع تے گھاٹے دا ڈر ہوے مساکن ترضونها اور تواڈے رہن والے مکان پسندیدہ مکان اللہ فرما رہے ہیں و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ اے اللہ تے اون دے رسول نالوں بہت پیاریاں ہون تواڈے باپ تواڈے بیٹے تواڈیاں بیویاں تواڈے بھرا تواڈا قربا تواڈا مال تواڈی تجارت تواڈے مکان اے تانوں اللہ تے اون دے رسول نالوں بہت پیارے ہون فتربصوا پھر انتظار کریا جی حتی یاتی اللہ بامرہ اللہ دے عذاب دا انتظار کریا جی عذاب تواڈے تے آئے گا ادھر ویکھنا لا الہ پڑھن والے میرا پروردگار فرما رہا ہے تواڈے باپ نالوں وی تواڈے نبی تے اللہ دے رسول نال پیار بہت ہوئے باپ نال
گھٹ ہوئے تے رب رسول نال زیادہ ہوئے تے تاں تسی مومن جے ہن ادھر ویکھنا یار ایک پاسے باپ ہوئے ایک پاسے رسول ہوئے ایک پاسے بیٹے ہون ایک پاسے رسول ہوئے ایک پاسے تواڈے بھائی نے ایک پاسے رسول نے ایک پاسے بیویاں ایک پاسے رسول ہے ایک پاسے برادری خاندان ہے ایک پاسے رسول ہے ایک پاسے تواڈا مال ہے ایک پاسے رسول ہے ایک پاسے تواڈے مکان نے ایک پاسے رسول ہے ایک پاسے تجارت ہے ایک پاسے رسول ہے اللہ نے فرمایا کہ 8 چیزاں بنائیاں نے اگر ان 8 نال پیار بہتا ہوئے میرے رسول نال گھٹ ہوئے اس وقت تے میرا عذاب آئے گا ان نال پیار گھٹ کرنا وے میرے رسول نال بہتا کرنا وے مفہوم نہ ایدا دا انہاں لفظاں دا کہ اگر یہ چیزاں تانوں بہتیاں پیاریاں ہو جان میرے نالوں تے میرے رسول نالوں فتربصوا حتی یأتی اللہ بامرہ پھر تساں انتظار کریا جے مسلماناں پیار دی کی گل کراں سمجھ آوے لوگاں نوں بات سمجھیا جی میں گل کراں یار پیار کتھے رہ گیا وے اج دا بندہ دے درویش میرے باپ نالوں میرا زیادہ پیار ہے آئے میرا باپ آج کیویں میں نشانی لا کے گل کر دینا اگر آج کوئی میرے باپ نو برا بھلا کہے تے میں اودے گل نہ بجانا ہے تے ساڈے نبی نو کوئی آکھے تے سانو غصہ ہی نہیں چڑھدا اگر باپ نو گال کڈے تے سانو غصہ لگ جاوے ابو بکر صدیق نو گال کڈے تے سانو غصہ نہ لگے سمجھ لینا ساڈا ایمان کمزور ہے جناب دے سامنے ایک روایت پیش کر دینا تیرا ذوق ہوگا سنا درویش اللہ اکبر جل شانہ اللہ اکبر میں بات عرض کرنا چاہ رہا ہوں آج جنگ احد دے ویلے جنگ احد میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے آپ غلام تے مرد تے ایک پاسے ایک بی بی میرے سونے نبی دا کلمہ پڑھنے والی حضرت عبداللہ بن جاش حضرت عبداللہ کی ہمشیرہ محترمہ ہے جنہ کا نام حضرت حمنہ بن جاش سی وہ ادھر ویکھ اس ویلے حالی قرضے دا حکم نہیں سی اتریا بیبیاں احد وچ چلیاں گئیاں سن جنگ والیاں نو مرہم بٹی کر دیاں سن جاہل مولوی تے جاہل ڈاکٹر اس گل دی بیان الٹ کر دیندے آندا ویکھو جی جنگ احد وچ بیبیاں غیر مرداں نو پٹیاں لاندیاں رہیاں نے تے تساں چشتیوں روک دے جی میں کہ چلے آؤ یہ جنگ احد ہوئی ہے 2 ہجری نو پردہ اترے 4 ہجری نو تھوڑا دین سمجھن والا ایویں ڈبو دیندے ایویں مروا دیندے جن تھوڑا دین سمجھیا وے واقعی یار قسم خدا دی مولا دین سمجھان والا عوام الناس دا بیڑا غرق کر دے گا کہ آنا جنگ احد اندر میرے سونے نبی دی پیاری صحابن بی بی حضرت حمنہ بن جاش حضرت حمنہ بن جاش کی کر دیا نے جا رہی نے جدو ابلیس نے رولا پوا دیتا بھی اللہ کے رسول شہید ہو گئے نے افواہ اٹھ گئی جنگ احد وچ افواہ اٹھی نبی شہید ہو گئے نے اس بیوی نو خبر لگی ہے حضرت حمنہ بن جاش سے دوڑ دیا جا رہی نے ابو بندے ملے نے احد وچ دوڑ کے آ رہے سن احد والے جنگ ختم ہو گئی واپس آ رہے سن آپ نے پوچھا لوگوں میرے رسول دا کی حال ہے درویش لائنا پڑھنے والے میرے سونے نبی نو کیویں دے غلام چاہیے نے حضور دے غلام کیویں دے ہوندے نے مرداں دی بات سبحان اللہ میں جناب دے سامنے ایک بی بی دی گل سنا رہا ہوں اے بی بی بول کے آکھدی لوگو میرے رسول دا کی حال ہے بندیاں کیا اے حمنہ بن جاش تیرا بھرا عبداللہ بن جاش قتل ہو گیا میرے دسو میرے نبی دا کی حال
پوچھی اور تھوڑی اگے گئی ہے تے اگے اور کافر ملے اوے آپ نے پوچھا بی بی ہوراں نے لوگو دسو ساڈے رسول دا کی حال ہے انہاں دسیا بی بی جی تواڈے خامد بھی شہید ہو گئے نے تواڈا خامد شہید ہو گیا جنگ احد میری بی بی ہوراں کیا میں خامد دے بارے نہیں پوچھیا دسو میرے نبی دا کی حال ہے خدا نے اٹھا کے آخنا اپنے پراواں نالوں بھی ود اپنے پتراں نالوں ود اپنے خامد نالوں ود محبت کتھے اللہ دے رسول نال لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین مومن بننا نہیں اونا چر تسا مومن بننا نہیں جنہ چر اپنے اولاد نالوں تے اپنے ماں باپ نالوں ود تے سارے لوکاں نالوں ود اللہ دے رسول نال پیار نہ کرو گے رب دے رسول نالوں نہ چر جنہ چر پیار نہ کرو جے ایمان نصیب نہیں ہونا انہیں دروے کو بیوی ہوراں نے خبر دیتی چلدیاں اگے آئی انہاں دے رشتہ دار شہادت ہوئیاں نے باپ شہید ہوئے خامد شہید ہوئے سب کا برا شہید ہو گیا انہوں نے آکھا چھڑو میں برا دی چھڑو رہن دے خامد نے میں پوچھا نہیں سانو دسو ساڑھے نبی دا کی حال ہے ابو بکر صدیق ملے سے انہوں آکھا بی بی واپس مڑ جا اللہ دے رسول خیر نال نے جنہ چر میرے سونے نبی دی خیر معلوم نہیں کیتی انہاں چر بی بی چپ نہیں کیتی اپنے پتر دی اپنے بھرا دی خبر سن کے شہادت دی انہوں کوئی غم نہیں ہویا اپنے خامد دی شہادت سن کے غم نہیں ہویا جب افواہ پھیلی اللہ دے رسول شہید ہو گئے نے افواہ جنگ احد وچ پھیل گئی سی نا ایک دفعہ کہ اللہ دے نبی شہید ہو گئے نے جبکہ آپ بہار دے اندر تشریف لے گئے سن کہ سارے افواہ پھیلائی سی کہ نبی شہید ہو گئے نے حضرت فاروق اعظم سرکار کے صحابہ جب ٹوٹ کے لڑنا شروع کر دیتا لوگوں ساڈا جینا کس کام دا وے ساڈے نبی شہید ہو گئے آؤ نہ اس افواہ دے اوتے اس بی بی ہوراں نے اپنے جذبے دا اظہار فرمائے میں دسنا چاہ رہا ہوں اج کسی دے نال اسلام دی گل کرے آندا برادری نو سپینی ہے آندا نبی نو رکھا دا نہیں میں برادری رکھنی ہے میں اگر رسول دے پاسے چلنا گا میری برادری ناراض ہو جائے گی اج کسی بندے کو آکھی اپنے پتر دی شادی دے بہن نال جا نبی نو پسند نہیں آندا یار نبی نو رہن دے برادری نو سپینی یہ برادریاں نو راضی کردیاں قبر وچ برادری نے سامنے آنا نہیں حشر وچ برادری نے چھڑانا نہیں اوتھے تے سونیا میرے نبی نے سامنے آنا ہمیں سخیاں دا سلطان وقت کردا سی ولی سخی سلطان بہو یہی گل سمجھا دیا فرماندے سن بے بسم اللہ میں
اونا تو میرا حضرت باہو جنوں ملیا نبی سہارا میرے اللہ نے فرمایا وعشیرتکم تواڈے خاندان نالوں بھی بہت پیار اللہ تے اودے رسول نال ہوے بے شک قسم خدا دی اگلے دن ایک شادی سی تے ساڈے رشتہ دار سن انہاں آکھیا بھئی کارڈ بھیجیا میں انہاں دے گھر گیا میں کہا تواڈی شادی تے میں بھی ہونا چاہنا پر تسی شادی ہوے کرو جویں رسول آندے نے سبحان اللہ ماشاءاللہ جس طرح ساڈے نبی نے شادیاں کیتیاں نے نبی دے صحابہ کیتیاں نے جن بزرگان دین نے کیتیاں نے اوویں شادی کرو اے عورتاں کنجر خانہ بے حیائی برائی کے سروں لا کے کپڑے آوارا عورتاں مرد کٹے یہ برائی ہے لعنت ہے اے نہ ملو اساں وی انہاں کہا اب بیٹھ نہ جاؤ میں کہ برات جانی ہے تے مرد مرد برات لے کے جاؤ بے شک برات دے نال اسی مسلمان ہاں اسی نعتاں پڑھتے جاواں گے بے شک سبحان اللہ اساں کیوں ڈھول بجاندے جانا کیوں بینڈ بجانا جڑا رسول نوں پسند نہیں انہاں کیا نہیں پھر برادری ناراض ہوندی ہے تے تسی او جا جا جے میں کہا بھی تہاڈی برادری ناراض ہوندی ہے تے ساڈا رسول ناراض ہوندا ہے تسی برادری رکھ لو اساں اپنا رسول رکھنے ہیں اے مومن دی نشانی ہے تے جناب کوئی بات نہیں پھر کہ رل مل جاؤ پھر کی حالات نے کی کردیاں نے آپ ایک فلانے دی روٹی اج بڑا سونا میک اپ کیتا ہے تے ساڑی تے ویکھ جی خدا دے بندے او بولیا ایویں شرکت کرنی ہے تے رسول روس پینے اساں ایویں اپنی مرضیاں نال جینا شروع کیتا ہے رسول دی مرضی نال جیوی ہے تے پھر مومن بندہ بندا ہے سبحان اللہ عرض کرنا چاہ رہے سے ادھر ویکھنا لا الہ پڑھن والیا اساں تساں اج انہاں لوکاں دے نال رلدے نہیں تے مولوی ہو کیویں میں کیا خدا دے بندے ادھر ویکھنا میرے تیرے سونے نبی اج مسلمان نو آکھو رسول والے پاسے آدا نام مولوی جی ساڈے کولے پاسا بنایا جاندا نہیں بڑا اوکھا ہے میں کیا کاش ایک بار ایک جنگ دا موقع سی میرے نبی دے یار حضرت بلال میرے آقا نے فرمایا بلال جانا مدینے دی گلیاں وچ اعلان فرما لیا قسم خدا دی اٹھا کے آخنا تیرے میرے بالاں نوں سارے ٹچ موبائل چلان دی ہور خبر نہیں سارا دن آوارا کردیاں تے ہاتھ وچ انہاں کافراں نے یہودیاں نے شرمگاہ کھڑا چھڈی شرمگاہ پہلے تے خالی دو حصے سن تیسرا حصہ بھی کھڑا چھڈیا نال ایویں ٹک ٹک جنوں ٹکا ٹکا آکھدے نے لعنت خدا دی یہودیاں دی طرفوں آئی ہے رسول والوں آئی نہیں تیرے ماحول معاشرے دے اندر اج ویکھ جنہاں نوں ٹکا ٹکا آکھدے نے کپوریاں نوں آندا جی او ٹکا ٹک کھان چلے آ جڑے اکثر لوگاں نے تے حرام نے کھانے حرام نے تے دا نام ہی ٹکا ٹک رکھ کے تے قوم دے ہاتھ وچ کھڑا چھڈیا ٹک ٹک ٹکا ٹک یا افسوس ہے دا نام شرمگاہ ہے لعنت پاوے اس یہودی تے جن نے مسلماناں دے بچے بچے دے ہاتھ وچ کھڑا چھڈیا وے او پہلے کلی شرمگاہ کو پورے سلام ہن نال انہاں بڑی شرمگاہ بھی بنا کے دوویں چیزاں بچے ہاتھ وچ پھڑی پھردے نے او لعنت پاوے جنہاں نے یہودیاں دی چیزاں اپنے ہاتھ وچ پا کے سارا دن وجاڑیاں نے انہاں رسول پیچھے نہیں چلنا پتہ چلیا او جڑا تہذیب وغیرہ بھی لے لے جڑا نظام انہاں دا قبول کر لے تعلیم یہودی دی من جائے رسول دی تعلیم والے پاسے
بندہ نہیں کلیم یہودی دی نظام کافر دا ٹائی چوڑے دی لا کے سویرے آکے میں نبی دا غلام ہو سکتا نہیں سیانے آنے جنہ دیا نشانیاں ہون بندہ اتر جاتا ہے یہ مولوی ایڈی داڑی آلا ہوئے تے دوروں میں کے لوگ سیانے دینے کے کیڑی پارٹی دا ہے مولوی کیڑی پارٹی دے مولوی بسلے چاہے ہون دے پتہ لگ جاندہ ہے کیڑی پارٹی دے تے مولوی سنیاں دا سامنے آوے چہرہ میں ایک پتہ لگ جاندہ ہے سنی میں سمجھنا وہ شکلہ میں کیسے آنے دی قوم تے آج نردال چٹائی پائی ہے انہوں نہیں آنی سے آنے نہیں ایک کیڑی برادری داوے پانی پینے کی آندا ساڑھے نبی پسند کر دے سن او بھائی تو بہن لگیا گوڑیاں تے کپڑا پا کے بہن آندا ساڑھے نبی پان دے سن بے شک آندا سجدے تھوڑا پانی پی رہے آندا ساڑھے نبی فرمان دے سن آپ بھی پیندے سن سانو بھی فرمان دے سن پانی نو ویکھ کے آندا ساڑھے نبی فرمان دے سن اے کام ہر کام جو رسول والے پاسے جاندا ہے تے اے دس بھی آ جڑا گال وچ پھانسی دا پھندا ہے اے کیڑے نبی نے پایا سی ہون پھانسی دا پھندا گالے جوے ٹائی تے ہوے یہودیاں دی سلیب دا نشان یہودی عیسائی آندے نے عیسیٰ علیہ السلام نو پھانسی دتی گئی سی اللہ قرآن وچ فرماتا نہیں نہیں پھانسی نہیں اساں تے عیسیٰ علیہ السلام نو زندہ آسماناں تے اٹھا لیا ہن رب دا حکم صحیح ہے کہ چوڑیاں دی گل صحیح ہے تے جڑا ٹائی پاندا ہے او تے آندا چوڑیاں دی گل صحیح ہے لوگوں عمل کر کے بہار ہے کیونکہ وہ پھانسی دا پھندا گل چوڑا پاؤندا ہے انہیں پا کے رکھے اپنے گردے تے بھی پھانسی بنائیے گردے دے بعد انہیں پھانسی دا نشان لٹکایا ہے او نشان دسدا ہے کہ عیسیٰ علیہ السلام نو پھانسی دتی گئی سی سولی دتی گئی سی اپنا مذہب ہے اللہ نے قرآن میں فرمایا عیسیٰ علیہ السلام نو زندہ آسماناں تے اٹھایا قرب قیامت عیسیٰ علیہ السلام آؤں گے سونے نبی دا کلمہ پڑھن گے حضور دے قرآن دی تعلیم لوگاں نو دسن گے 40 سال اس دھرتی تے زندہ رہن گے جویں دوسرے نبی رہے نے اوویں پھر آپ نبوت دی شان کے مطابق آپ دنیا تو پردہ فرمان کے ظاہری پردہ ساڑھے سامنے کھول تے نہیں سبحان اللہ کوئی بھی نبی ساڑھیاں اکھاں تو دور نے جس طرح فرشتے ساڑھیاں اکھاں تو دور نے نا سبحان اللہ بے شک جس طرح فرشتے سانو نظر نہیں ہوتے ایویں نبی ساڑھیاں اکھاں تو دور ہوئے نے ہے زندہ نے بولو سبحان اللہ بے شک جی ایویں آپ اللہ دے پیارے نبی جان گے ہن قرآن آندا بھی تو انج نے چوڑے آندے نے بھی نہیں پھانسی دتی گئی انہوں نے پوچھو بھی ہے جڑی سلیب پاندے نے سولی ایندا کی مطلب وہ آکھن گے اے ساڈا عقیدہ ہے ساڈا مذہب ہے کہ عیسیٰ علیہ السلام نوں پھانسی دتی گئی تاں کر کے چوڑیاں نے اپنے مذہب وچ گالے تے پھانسی پا کے رکھتے نے ٹائی تے لیے تسی کبھی غور کیتا ٹائی تے اینو جدوں کھولو تھوڑے کھولو اسوے جندے بال کھولے جاندے نے ذرا غور کریا جی یہ کھولتے ہیں جدو پھڑ کے انجوتا نال لاتے ہیں پھانسی دا پھندا بھی انج ہی نال لگدا ہے جنوں پھانسی دیندے نے خدا دے بندے غور تے کر ہائے ہائے لا الہ پڑھنا لیا اے ہن بندہ سمجھے کہ مولوی تو کی آکھی جانا ہے ظاہر ماں دے دماغ تے کاٹدا پیا جناب رادا بہ کے دماغ تے پاٹ گیا لو کہ مولوی کی آکھی جانا ہے یہ تے میرا پتر بھی جاندا ہے اوندا بھی جاندا ہے اوندا بھی جاندا ہے میرا کی قصور ہے میں تو صاف حل کیتی اگر اینو رسول والے پاس
تقریر نہیں کری تھی میں بندے کو راضی کرنا جب بندے کو راضی کرنا تو پھر منافق مولوی ہوتا ہے بندے کو راضی کرنے واسطے تقریر نہ کری اگر نہ کل قیامت والے دن اگ دی کینچی نال زبان پتری جائے گی اگر بندیاں کو راضی کرنے واسطے مولوی تقریر کرتا ہے یا نعت پڑھتا ہے تے اگ دی کینچی نال زبان پتری جائے گی بندیاں کو راضی نہیں کرنا رب دا حکم سنا جڑا مومن ہوئے گا راضی ہو جائے گا جڑا منافق ہوئے گا سردا جائے گا سارے کا سردا صاف بات ہے بھائی جدا دل کرتا بسم اللہ نہیں دل کرتا جدا بھیجا باہر نہیں جاتا پہنچ جاتا ہے بولو خیر ہے سبحان اللہ اگر ایڈی وڈی گل ہے پچانی کھالا جدا باہر پراوا انہوں ٹائی نال غصہ بڑا رسول والے پاسے کنڈ ہوندی تے کر دے ولیاں نبیاں غوث پاک بابا فرید سارے ولیاں کو آندا چھٹ دے جان ٹائی دی گل کر کیوں کہ چوڑے دے خلاف لفظ نہیں سننا چاہتا اینا پیار چوڑے نال ہو گیا میں چوڑے دی ٹائی دی گل کراں گا بندے نوں غصہ چڑھ جائے گا تینوں کیوں غصہ چڑھدا تو تے نبی دا کلمہ پڑھنا ہے تے چوڑے دی ٹائی تے تینوں کیوں غصہ چڑھدا اوے آندا مولوی میں جو پائی ہے تے تا غصہ چڑھدا ہے تے میں تینوں آکھیا پا نہیں وہ ایک بندہ سی حضرت صاحب ایک بندہ سی تو انہوں نے سپ ولیٹ گیا سپ آیا انہیں اینج کر کے اینج ولیٹیا انہوں چار چفیرے ایتھے متھے تے اینج کر کے پھن کھلو گیا ان دے بھرا آئے چاچے آئے انہوں نے پھڑو ایک بندوق کٹ لے آیا انہیں آخیا پیشوبہ بندوق وہ کہ وہ فیض نہ کری انہیں کہا میں نو بچ جانا وہ دوجا ڈانگ مارنا لگا انہیں کہا میں سپ رو انہیں وہ ڈانگ نہ ماری سپ نے جو سر پیچھا کر لیا تو میرا سر پاٹ جانا ہے ڈانگ میں نو بچ جانی کیوں وہ سپ جو ملیٹی بیٹھا سی انہوں سانو سرکار چوڑیاں دی تعلیم تے انہوں دی تہذیب والا سپ گیا ہے ملیٹ اسی مارنے سپ نو اینو غصہ چڑھدا نا مینوں بچو اساں تے چوڑے دی ٹائی نو مارے تے اینو غصہ کیوں چڑھن دے اینو ولیٹ جو گئی ہے بول خیر ہوے سبحان اللہ تے جنوں ٹائی ولیٹ گئے جیڑا اے ٹائی پا کے تے عقیدہ رکھے تے نبی نو عیسی علیہ السلام نو سوری دتی گئی سی اوے او نبی نو آخری نبی نہیں منن گیا بول سبحان اللہ جو میرے رسول قرآن نے عیسیٰ علیہ السلام نو پھانسی نہیں دیتی گی عیسیٰ نو اساں زندہ آسمانہ سے اٹھا لیا مسلمان ویران کے چلنے ہیں آج رندر دور کو دے کے لے چلیے وگرنا ٹائم بڑا نیڑے لگ گئے آدھا گھنٹہ باقی رہ گیا بولو نا سبحان اللہ کرنا چاہ رہے چلے ٹائیاں لان والے ایویں دے حلیے بنان والے ایویں دے شکن والے میرے نبی نو ایویں دے غلام نہیں چاہیے میرے نبی نو غلام کیویں دے چاہیے نے حضور دے غلام کیویں دے ہوندے نے ادھر ویکھ حضرت بلال پاک نے اعلان فرمایا مدینے دی گلیاں دے اندر اعلان ہویا آؤ مدینے والے ہو الجہاد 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 میرے نبی نے یار حضرت بلال پاک نے میرے آقا فرمایا جان بلال ذرا مدینے دی گلیاں وچ اعلان کر کے او جہاد دا اعلان کرو میں آگیا کیسی نہ ڈھول علامین ڈھول آئیے تے مندر تکے نہ دی آ جاندی ہے جنہ نہیں لائی ویکھ سی بیٹھے نے جنہ دی لگ دی ہے او جھولے لیتے پے نے بولو خیر ہوئے کرنا چاہ رہا صلا الہ بنن والے آؤ میرے رسول نے فرمایا بلال جانا اعلان فرما کیا حضرت بلال اعلان کرنے چلے گئے مدینے دیاں گلیاں دے اندر گلی گلی دے اندر آواز بجی الجہاد الجہاد اور رسول اللہ بلا رہے نے سارے نبی دے یار کھوڑ کے آ رہے نے ایک بی بی جنہ چھوٹا جا بال 6 سالاں دا بیٹا جدوں نے جہاد دا نام سنیا توجہ کریے کاکا کتے لگا پھرنا ہے میرے رسول اللہ دے ادھر ایک ایمان تے عشق ویکھو نا لوگاں دا اے بی بی دی آنکھاں وچوں اتھرو جاری ہو گئے جدوں جہاد دا نام سنے جدوں شہادت دا نام سنے کیونکہ جہاد دے اندر شہادتاں ہونیاں نے قربانیاں ہونیاں نے او لا الہ پڑھن والیاں بی بی دی آنکھاں وچوں آنسو آ گئے 6 سالاں دا پتر پوچھدا نہیں اماں رون دی وجہ کی رونی
کیوں بھئی خیر تینوں کیڑی شہر نے روائے ماں اشارہ کر دی میرا بچہ اج نبی دا غلام ہے انہیں بغار دے اندر الجہاد دا نعرہ مارے آوے میرا پترا میرا بھی دل کردہ ہے کاش تو اج جوان ہوندا میں بھی تینوں تیار کر کے نبی دے دین دے راہ تے کل دی تو شہید ہوندا میں شہید دی ماں بن دی حضور کا ننا غلام نے ماں نو رونے آگئے ماں کیا پترا تو شہید ہوندا میں شہید دی ماں بن کے پتہ چلیا شہادت رتبہ ایڈا عظیم شہادت رتبہ ایڈا عظیم اے پاگلاں دے امام حسین شہید ہو گئے میں کہہ چلیا سارے جو ڈکدے رہے سن نہ جاؤ نہ جاؤ نہ جاؤ نہ جایا دے بھرا بھی ڈکدے رہے امام حسین چاچے بھی ڈک دے رہے باپے بھی ڈک دے رہے ایسا کہ حسین نہ جو کوفے والے یہ منافق نے انہاں ڈالا نے تو نہ جایا دے پر آپ دے نصیبہ وچ شہادت سی آپ نے کیا میں جانا ہے آپ کو شہادت نصیب ہو گئی مولا علی نو ایک دن آپ نے فرمایا آج نہ بندہ میرے پیچھے نماز پڑھ رہا ہے یہ میرا قاتلی ہے مولا علی نے فرمایا کہ میرے پیچھے نماز پڑھ رہے ہیں میرا قاتل ہے تے او لوگوں نے کہا یا حضرت حکم دیو تے قتل کر دئیے حکم دیو اینو مار دئیے آپ نے فرمایا جے تساں اینو مار دیندا تے سانو شہید کون کرے گا اے شہادت کی اونچی شان ہے اے چکر آتے ہائے امام حسین شہید ہو گئے حال ہوئے رو ہوئے پٹو ہوئے بینڈ پاؤ ہوئے امام حسین کیوں شہید ہو گئے اور کملیا شہادت عظیم راستہ ہے میرے نبی نے صحابی ننا صحابی حضور کا غلام ہے آتا ہے ماں کیوں رونی ہے آن یہ پترا کدی تو جوان ہوں دا تے اج چس بن جانی سی چس کدی جوان ہوں دا تے اج نبی نے راہ تے جاویں تے تو شہید ہوں دا تے میں شہیداں دی ماں بن سی قیامت والے دن میرے آندے فلاں شہید دی ماں کتھے وے کتنے پہنچے ہیں میرے لئے بھی دیر تھوڑی جی میموری خالی رکھیا کرو تھا میرے جو بھی چھڑیا کرو اپنے جنہیں خیالات نے نا سوچا سمجھا پانی لانا مجھے میں پٹھے پانے دکان چلانی ایک دفعہ میموری تھوڑی جی خالی کر کے پھر میں افلے جایا کرو دماغ والا جنہیں تھوڑا کھانا ہے نا یہ دماغ شریف والا کھانا کھا اس تو میں افلے بیٹھا کہ بندہ سوچ رہا ہوتا ہے شیدے دے کنے دے دیتے نے آندہ 40 دار دے دیتے ہون کنے لینے نے آندہ انہیں کوئی 5 لیا کے پھر کوئی 6 دے آنگا انہیں 7 دے آنگا وہ صاحب تھوڑی جی محفل کی جدو آپ تھوڑے دماغ خالی رکھنا کرو تاکہ وچ گل جاوے اور بڑا خیر ہوئے سبحان اللہ وہ جو چاہنے چنا جایا جی ادھر ویکھنا میرے سونے میرا بات دے وچ رکھ لینا میرے نبی دا شہادہ کی کہتا ہے ہائے ہائے کہندا ماں رونا ہائے ہائے رومینا اٹھ مو سونے نبی دی بارگاہ وچ چلنے آجا ماں دی انگل پھڑیے سیدھا حضور دی بارگاہ وچ چلا گیا میرے سونے نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم نے جدو پردے دور بیوی پیچھے آن کے کھڑی ہے مجمع دے پیچھے کھڑی ہو گئی انہاں میں کہ آپ نے چھوٹا بال نہ لے حضرت بلال نو بھیجیا جاؤ ذرا پوچھ کے او بی بی ہوئی خیر نہ لائی نہیں کوئی آپ نے آٹا تو نہیں بک دیا آپ کو دانے تو نہیں بک دیا کوئی چیز تو نہیں ختم ہوئی کہڑی شے چاہیے میں محمد انہاں دی پوری کراں چارو جدو آپ کو حضرت بلال نے اپنی دی بی بی خیر ہوئے کیویں آئے بی بی آخری یا رسول اللہ میرا چھوٹا بال میں لے آئے گل کرنا چاہتا ہے چھوٹا بچہ آتا ہے یا رسول اللہ سونے مہربانی کرو میری ماں دی خواہش ہے میرا پتر شہید ہوئے تے میں شہید دی ماں بن جہاں میں شہید دی ماں بن جاواں
صدقے جاویں درویش کہ میرے آقا فرمایا اے بچہ حالے چھوٹا ہے بی بی انہوں لے جا انہوں جوان کر اور کماؤ انہوں خوراک دے انہوں جوان کر جدو جوان ہوئے گا پھر لے آئی پھر جہاد دے جاویں گا آنے دے تلوار چکڑ جو گا نہیں بچہ بول کے آندا یا رسول اللہ سونے میں دے اپنی ماں نو ویکھیا اپنے گھر دے اندر اقبال نے ویکھیا پہلے نکیاں نکیاں لکڑیاں رکھ دیے پھر وڈیاں رکھ دیے پہلے چھوٹیاں لکڑیاں نو اگ لگ دیے پھر وڈیاں نو لگ دیے یا رسول اللہ جدو جنگ گرم نہ ہوئے ادو مینوں کھلیا دے یا رسول اللہ سب تو پہلا مینوں میدان وچ کھلیا دے جنگ گرم کرن واسطے کافر میرا قیمہ کرن گے مینوں نیزے تے ٹنگ دین گے مسلماناں نوں جوش آئے گا تے جنگ گرم ہو جائے گی اس کام واسطے مینوں لے جاؤ میرے آقا فرمایا شہادیا تیری قربانی قبول ہو گئی ہے تو شہید دی ماں میں شہادت کا رتبہ ملے گا تو شہید دی ماں لے جا تینوں جوان کر اینوں خوراک دے سی اللہ اکبر جل شانہ اے سمجھو حضور دے غلام او بھولو او جڑے پانچ پانچ آڑیاں بنا کے تے کڑیاں نوں سارا دن ستاندے ہون تے اپنے آپ کوٹ بناندے ہون تے شدے گھروں پہ کوئی پیسے سبزی تے لے کے تے سہیلی نوں لوڈ کراندے ہون اے غلام نہیں حضور دے ہوندے سبحان اللہ بیاں کڑیاں نال یاری لائی ہوے کدی اونوں میسج کدی اونوں میسج کدی اونوں میں ایویں دے حضور دے غلام نہیں ہوندے بھولیا حضور دے غلام ایویں دے ہوندے نے تے شہادت وی اونوں آندے نے جڑی دین تو ہوے مسلمان ہے درویش شہادت انہوں آکھیا جاندا ہے جڑا نبی دی دین تو قربانی ہوئے ایک وطن دی قربانی ہے ایک دین دی قربانی ہے وطن دی قربانی ضائع جائے گی وطن دا پہلا پوچھنا نہیں دین دی بارے قربانی ہوئے اے افسوس یار غریباں دا راہ ڈک کے سڑک تے ڈک کے مری جاواں ادا نا شہادت نہیں وہ کسی کافر دے نال جنگ لڑ کے شہید ہونا ادا نا جہاد اسلام کی خاطر جہاد کرنے نانا آوے مسلمان ویر قسم والا شریف والا دی کون سا میرے نبی دے غلام کے میرے اج جنوں آکھی یار داڑھی رکھ پگ رکھ اسلام رکھ ماحول اسلام والا بناؤ میرے نبی دی تعلیم والے پاسے آندا نانا مولوی یہ سارے قرآن والی تعلیم لین نہ کلواں دے تے انیاں مسیتاں ہے نہیں انیاں مسیتاں ہے نہیں اگر تمہارے سارے بندے قرآن پڑھو تے سارے مولوی بن جان گے انیاں مسیتاں ہے نہیں میں کہا چلے مسیت بچن واسطے دین نہیں پڑھی دا مسیت ملن واسطے دین پڑھنا حرام ہے آخر روزی کمان واسطے دین پڑھنا حرام ہے نبی دی امت نو سیدھے راہ تے دسن واسطے دین پڑھنا تے امت نو سمجھان واسطے پڑھنا حلال ہے ہر بندے نو عالم بننا فرض نہیں ہر بندے نو عالم بننا فرض نہیں پر ہر بندے نو نبی دا دین ہونا پڑھنا فرض ہے ہونا پڑھنا فرض ہے آدھا دی مسجد ملن واسطے پڑھنا ہے میں کہ نہیں مسلمان رہن واسطے پڑھنے سبحان اللہ مسلمان رہن واسطے نبی دا دین پڑھنا ہے مسجد ملن واسطے پڑھنا نہیں
مسلمان رہ جاواں مینوں انہاں کو پتہ ہوئے کہ اس گل نال میں مسلمان رہنا ہائے افسوس یار لا الہ پڑھن والے آوے میرے نبی دا یار کیسے غلام سن حضور دے اج نعرہ خالی مارنا بڑا آسان ہے میں مسلمان نے عزیز اکثر میں تقریر جانا میں کاموں کی تو آ رہا مولانا اکرم مدنی شہید رحمۃ اللہ علیہ کے شہر میں جو آ رہا ہاں تے 12 ربیع الاول کی فجر میں صبح اذان تو بعد ہوتے تقریر ہوئے تقریر کرنے کے بعد میں نکلیا 8 بجے مرید کے پہنچا مرید کے میں نے کمان کے بیٹھ گیا میں کہ یار خاتم کروانے خط بنان لگا تھی کہ منڈا بچہ آیا دوڑ کے آیا کہتا وہ امام ہے راجہ جلدی کر میری شیو کری جلدی کری وہ آنگا یار آوے حضرت صاحب بیٹھے نے فوٹی صاحب بیٹھے نے انہوں نے میں خط بنانا پہ اس تو بعد بولا نہیں انہوں چھاڑ دے میرے کو پڑا کہ یہ بہت لے انہوں چھاڑ دے میری شیو پاس میں آگیا پاک کہتے ہیں پیچھے پانی آ گیا کوئی سراب آ گیا کوئی اگ لگ گئی یا کوئی فوتگی ہوگی ایڈی چھتی کہاں دی تینوں وہاں لو بولی سب پانی پہ رہتی آج 12 ربیع الاول ہے میں کہتا کی ہویا ہے بھائی جلوس کا رہا ہے جلوس کا میں کہ تو کروں کیا نا چھتی نال شیو کرنی ہے پھر نانا ہے پھر میں جلوس سے جانا میں کہا جلوس کے تا اور یار پھر پیچھو ہو گیا مولوی نبی پاک سرکار کا 12 ربیع الاول کا جلوس نہیں میں کہا اچھا حضور دی خوشی چ جلوس آتا میں کہ جلوس حضور پاک دا ہے ہاں تے میں کہ جڑی من کے وانی تے سٹھوں اے کیندی ہے بولیا جی بولو او لڑیو کوئی بن گیا تو کوئی بننا رہو میں کہ نالی تے جڑی سٹھوں اے من کے اے کیندی ہے میں کہ ہنے تو اوتھے جا کے جلوس دے وچ مولوی نے میں پڑھا ہونا انہیں اپنا غلام ہے تو اپنا حضور کے غلام ہے انہیں اپنا غلامی رسول میں تو اپنا موت بھی قبول ہے موت بھی تو میں کہتے ہیں ادھر داڑھی قبول نہیں موت کتنے قبول ہونی سبحان اللہ حضور دی داڑھی چنگی نہ لگے انہوں موت کتنے حضور دی غلامی نہیں قبول ہونی پتہ چلیا یہ سارے پھوکے نے ذہن چ رکھ لینا ایمان ہوئے نا بندے دے اندر تو آکھنا نہیں پیندا داڑھی رکھ آکھنا نہیں پیندا آپ بنوانا نہیں ادھر ہے ایسے ہے ویسے ہے خارش ہوتی ہے ایسے ہے ہمارا میں فیکٹری میں جاتا ہوں ادھر اڑ جاتی ہے مشین میں بڑھ جاتی ہے یہ سب ڈرامے والی ہے اصل میں اندر ایمان ہو جو کسے دا عاشق ہوئے گل کردا سو مکری بہانے لا کے تے عمر نے اس دے مرگا میاں صاحب عارف نے فرمانے نے کچا رنگ للاری والا تے چڑھدا پر عشق تیرے دا رنگ محمدی جیڑا چڑھیا کدی نہیں لینا بولو سبحان اللہ وقت پورا ہو چلے جتھے میں نے اجازت سی 15 منٹ رہ گئے بولو نہ خیر ہوئے کہ بس دعا مو اساں کہڑا کسے دے محتاج ہاں دعا مو چلی بولو خیر سبحان اللہ باپا اساں تے پابند ہو کے تقریر کر دے کونی جی اساں تے تقریر کرنے اللہ رسول تے پابند ہو کے تے پابندی قبول نہیں ہوندی بولو خیر ہوے سبحان اللہ ایسے وقت جناب دے سامنے مینوں جڑا دوست دتا سی اون دے 15 منٹ باقی نے 11 بجے دعا ہو گئی بولو خیر سبحان اللہ کی خیال ہے
کی میں آخیا بیبیاں گھر رہن پردہ کرن اللہ کو یہی پسند ہے. وہ جناب بیوی نے آخیا اچھا مولوی ہوں جب آئے گا تین پوچھاں ہوں سانو پردہ کرانا ہے. وہ جناب بولے سالن پکایا اینا لوگ سٹ وہ جدو سامنے برکی لائی میں اینی لوگوں پہ کی بعد میں اور گھر لگیا ایک برکی لائی انہیں بولتے کی مصیبت میں آگیا بھائی ڈبا ڈیگ پہ میں چلوں والا ایک وہ بعد پتہ چلیا تو جان کے پایا گیا سا. تو مولوی تیرے پوچھا میں کیا زہر پا دے جی تیرے ہتھی ہوتا تے اینا غصہ چڑھتے اس مولوی تے جڑا آکھے بیبیو پردہ کرو اینا غصہ چڑھتے مولوی تے. جی ہاں کیونکہ مرد تے آکھ نہیں سکتے تے شدہ کمزور ہے مجبور ہاں ماڑا وا ایدی تے روٹی بند ہو جانی جی نے آکھیا او کرما لیے او میں اگر تے گل کیتی پیو فوت ہو جائے نا پیو فوت ہو جائے تو دے پتر دے سر تے پگ بندے نے بڑے پتر دے سر تے تو علاقے شاید رواج نا ساڈے ادھر نا رواج ہے کہ جڑا بڑا بیٹا ہوتا نا وہ سر تے پگ بن دیندے بھی لے بھی باپ تو بعد نا اور باپ دی جگہ تے تو ہے تے برادری دے کام اگے پیچھے سارے تو نبیڑنے. وہ سونی طرح لگا ہوندا گھر مسجد دی تو جتھے ختم ہوئے اوتھے پگ بجدی لے کے اپنی بڈھی دے سر تے رکھ دیندا لے کر ماری ہے بازار جاؤں تے میری زندگی تو ہی نہیں ہوتی ساری پاگوں دے سر تے سٹ دیندے کیونکہ کم جو سارے بڈھی نے کر رہے نے. میں کہ سرکار تسی انہیں جگہ ہوندے تے پھر رولا پیدا دی اگر مرد انہیں جگہ ہوندا یہ گل کہہ سکدا ہوندا بی بی پردہ کر پھر سانو رولا پاؤن دی کیڑی لوڑ پڑی بے شک رات کر کے شدے نوں پتہ ہے کہ میری سویرے روٹی بند ہو جانی سرکار جی ناراض ہو گئے تے سمجھو کہ مریم نواز ناراض ہو جانا. کون خیر ہوئے سبحان اللہ. عرض کرنا پہ اندر میں کی لا الہ پڑھن والیا گزارش کر رہے ہیں عام میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی سن جگہ احد دی گل کر رہے ہیں جناب دے سامنے سونے تو جاندا نہیں غلام میرے نبی دے کیسے ہوندے نے کیویں دے ہوندے نے اے جڑا غلام نہیں جڑا تے سارا رات سارا دن گیند بلے وچ گزار دے رات کھیڈ وچ گزار دے رات سنیاں تے ٹچ موبائل چلاندیاں دی ساری رات لگ جائے او بیلیاں فلماں ڈرامے ویکھدیاں اعلی حضرت یہی گل فرماندے سن دل لہو میں کھونا تجھے شب رات بھری سونا تجھے دل لہو میں کھونا تجھے شب رات بھری سونا تجھے شرم نبی خوف خدا یہ بھی نہیں وہ بھی نہیں نہ آج نبی دی شرم رہ گئی نہ رب دا خوف رہ گیا یہ پتہ لگ رہا ہے بلے شاہ پتہ تد لگ سی جد چڑی پھسی ہاتھ بازا جدوں اسرائیل نے اڑنے آن کے روح کھچنی ملیاں ادوں بڑیا بڑیا چودھریاں دے پیشاب نکل جاندے نے بڑیا بڑیا سرداراں دے او بڑیا بڑیا دی ٹٹیاں جان نکل جاندی ہے او شکر پر تیری میری جان نکلے چھلیا جڑا رسول اللہ دا غلام ہوے میرے نبی دی غلامی وچ زندگی گزارے اودی جان کے میں نکل دیے تے دعائیں ہی منگدا رہندا ہے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے میں سو جاؤں یا میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کھلے آنکھ صلی اللہ کہتے کھلے آنکھ صلی اللہ میرے سونے میرا گزارش کرنا چاہ رہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے غلام سن جڑے اس بی بی حمنہ دا سکا بھائی حضرت جاش دا بیٹا ہے عبداللہ بن جاش میرے پیارے نبی سونے دا ایک صحابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ تمہیں حضور دے صحابی گئے نہیں آپ جنگ احد میں جا رہے سن آپ مدینہ شریف تو نکلے ہیں احد شریف ہے آپ احد والے چل دے پیسن احد رے رات چل دے حضرت سعد عبداللہ
فیصلہ کر دینے آپ دینے آنا حضرت سعد رو حضرت عبداللہ عرض کرنے سونے میں تینو ایک مدنی دا فرمان نہ سنا ہاں ضرور سنا یار دوسرا یار اندہ کیوں نہیں سنانا حضرت عبداللہ عرض کرنے میں یارا میں اپنے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو سنے جدو جہاد لے جائیے لے جیڑی دعا مانگی اللہ پوری فرما دینا جدو فرمانا مر کے نکلیے دعا جیڑی مانگیے رب پوری فرما دینا ہے حضرت عبداللہ کے حضرت سعد کو میں حضرت سعد نے آجا پھر بیٹھ گیا پارل کے دعا کر لینے اللہ اکبر حضرت سعد جو میرا ٹائم تھوڑا رہ گیا حضرت سعد کرنے نے میں دعا مانگی ابو عبداللہ آمین آکھی حضرت سعد دعا مانگنے نے مولا میں جہاد دے جاواں جدوں میدان لڑائی دا قائم ہو جاوے میں میدان وچ جاواں تے میں وڈیاں وڈیاں کافراں نوں وڈدا جاواں کسے کافر دی ماں وڈ دیواں میں وڈیاں وڈیاں کافراں دی کسے دی لت وڈ دیواں کسے دی اکھ کٹ دیواں نیزا مار کے اکھ کڈا کسے نہیں اے آ میں ایں کردیاں وڈیاں وڈیاں سورمیاں نوں مار کے میں واپس مدینے آواں مار کے واپس مدینے آواں اے درویشنا بل سمجھیا جی یار میرے نبی دا صحابی حضرت سعد علیہ آپ فرماندے نے میں مدینے دی گلی وچ جاندا ہوواں میری کنڈ پچھو لوگ انگلی کر کے آکھن او سعد پیا جاندائی جن نے فلاں کافر دی ماں وڈی سی اے سعدی جن نے فلاں کافر دی اکھ کڈی سی یہ دعا پہ مانگتے نے کہ حضرت عبداللہ بن جاش کہنے نے یارا میری دعا سن کے ڈٹو آمین آخری ذرا ڈٹو آمین آخری میرے نبی دا صحابی دعا کر دے ہم یار آیا رب العالمین سونے مالکا میں میدان جنگ وچ جاواں میں وڈیاں کافراں نوں ماردا وڈیاں کافراں نوں ہلاک کردا جاواں کردیاں ایک دا موقع بن جاوے تے میں بھی زخمی ہو جاواں تے دشمناں دیاں تلواراں وجھن دشمناں دے نیزے وجھن انہاں دے تلواراں نال میرا کن کٹیا جائے میرا نک کٹیا جائے دشمناں دی تلواراں نال میرے ہونٹ کٹے جان سونیا میں اس حال وچ شہید ہوواں سمجھے اس حالت میں تیرے مولا پروردگارا تو مینوں پوچھے گے عبداللہ تیرا نک کتھے گیا ہے کل کتھے رہ گیا ہے میں عرض کرا سونیا تیرے یار دے عشق وچ تے آیا اچھی بات بولنا سبحان اللہ نعرہ تحقیق ہر صحابی نبی ہر صحابی نبی ہر صحابی نبی دے یار سارے جنتی نے عقیدہ دینے رکھ لینا مولا علی بھی حضور دے صحابی نے حسن حسین صحابی نے بات یاد رکھ لینا ہر صحابی جنتی ہے جنہ میرے نبی کے دین من گیا سی اکھنال ایمان سامنے لے آتا سی دیکھ گئی وہ صحابی ہے جنہیں نہیں منیا میں سکا چاچا سی جو دور ہو گیا میں درویش سارے جہان دیا میری عقل دے رکھ لینا جنہیں میرے نبی دا کلمہ نہیں پڑھیا وہ صحابی نہیں پانے بڑا بھی قریبی سی جدہ قریب رہنا والا میرے نبی دے قریب نہیں ہو سکتا ہے درویشنا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی پھر یہ بھی گئے نے دونوں شہزادے جنگ وچ گئے نے حضرت سعد میں کافراں مار دیاں راضی مار کے واپس آئے نے عبداللہ بن جاش یہ بھی شہید ہوئے نے حضرت سعد بن ملیکہ نے صحیح کبھی یار نے دعا مانگی سی پوری ہوئی کہ نہیں حضرت سعد نے کیا لاشاں لاشاں میرے نبی دے یاراں دیاں حضرت عبداللہ بن جاش کا جسم مبارک کٹیا تے سعد رو پے
بھی کٹیا پیا سی کن کٹیا گیا وے ہونٹ کٹے پے نے اس حال میں رب دی بار کٹ گئے نے پتہ چلیا ظاہری جسم نو جو مرضی ہو جائے اصل جو سمار دے اندر دل ویکھیا جاندا ہے ظاہر چلدا وی تاں کر کے آنو سونے ادھر اللہ دا ولی سید وارث شاہ کر گیا سی آندا سی عشق لگا سی کھیڈا کھیڈ دینوں کھیڈ دے بھول گئیاں کچل پایا سلا دے ویکھنے لئی ماہی ویکھنے ہنجو ڈل دیاں ڈل گئیاں مینڈی کیتی سی تر فریل والی ماہی ویکھنے کھل گئیاں وارث شامیاں کلی میں نہیں رلی ہو کی رل دیاں سید وارث شاہ فرماندے نے کلی اساں اس عشق وچ نہیں رلے بڑے بڑے رل گئے تیری آنکھاں دے سامنے ملیاں کہ وقت تھوڑا لگے گل سنا دتی وچ رکھ لینا جڑا میرے رسول دے دین نو منے او مومن ہے جڑا دین دے آکڑ جاوے اونوں کدی بھی مومن نہ کہندے باویں ایڈی داڑھی والا ہوے داڑھی منیا ہوے او آکھے جو اللہ دے نبی لے کے آئے نے وہ حق ہے وہ سچ ہے سمجھی ایمان والے تے داڑھی والا ہوے تے آکھے نہیں اے تے گل ہن کیویں منیے زمانے نال چلنے سمجھی لو داڑھی والا بے ایمان شیطان ہے جڑا آکھے زمانے نال چلنے زمانہ کدھر جا رہا ہے زمانہ پہاڑیاں بناندا ہے زمانہ کڑیاں بازار چل جاندا ہے زمانے نال چلنے ایسے داڑھی والے تو داڑھی منیا اچھا ہے جڑا آکھے زمانے نال نہیں نبی دی شریعت نال چلنا قبر غافل ہوئے دنیا ایک دن ہونی ہے اخیر ایتھے تے نہیں مننا چلو اگلا جہان جدو آئے گا ایک دن ہونی اخیر بن کے جان گے فقیر چھڑ کے دنیا دی جاگیر جدو پھڑی کہندی قبر غافل ہوئے نام مومن سلاوے رج حرام تو کھاوے امت نبی دی سلاوے شرم آوے زلیل کہندی قبر غافل یار دن صبح کا کوئی اور پورے یار اللهم صل على سيدنا